اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود پاک دا نظرانہ پیش کیجئے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ دعا اللہ تبارک و تعالی کی بالحافظ صفدر اور انہاں دے بائیاں دی اس کوشش نو اپنی بارگاہ علیہ قبول و منظور فرمائے۔ اللہ تبارک و تعالی جو بھی پڑھن والے سنن والے تے حاضر ہوئے نے، اللہ تبارک و تعالی سب دی حاضری نو اپنی بارگاہ علیہ قبول و منظور فرمائے۔ اج دا دن اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلوی آپ دا عرس مبارک دا دن ہے۔ میں اس محفل دی روحانیت واسطے ایک اللہ دے ولی دا کلام اعلی حضرت دے کلام دے میں چند اشعار پڑھاں گا، میرے ساتھ مل کے پڑھیے گا، درود پاک پڑھیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ تو زندہ ہے ویلا تو زندہ ہے ویلا تو زندہ ہے ویلا تو زندہ ہے ویلا، میرے چشم عالم سے چھپ جانے والے، میرے چشم عالم سے چھپ جانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو، میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو، کہ راستے میں ہیں جاب جاتھانے والے، کے راستے میں ہیں جاب جاتھانے والے۔ رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا انشاءاللہ، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، پڑے خاک ہو جائیں جل جانے والے، پڑے خاک ہو جائیں جل جانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ رضا نفس دشمن ہے دم میں
دیکھے ہیں چندرانے والے کہاں تم نے دیکھے ہیں چندرانے والے میرا جب چمکا دے چمکانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے تو پنجابی کلام دے چند اشعار پیش کروں گا صلاۃ والسلام پڑھیے گا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین لگیاں دل اجنبانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے کنڈے تے بیڑی لانی کنڈے تے بیڑی لانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے تینوں تکیاں یاد خدا آوے حق دی پہچان تتویں کائنات جے حاکم جسم گواہ اس جسم دی جان تتویں جیڑا رب نے کیتا مومن تے بڑا احسان تتویں لا ریب کتاب تو پتہ چلیا او در اصل قرآن تتویں لگیاں دل اجنبانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے کنڈے تے بیڑی لانی کنڈے تے بیڑی لانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے کس دل دے وچ وفائے کس اکھ دے وچ حیائے عاشق دی ہر نشانی عاشق دی ہر نشانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے مینوں اپنی راہ وچ سلطانہ بسنین وچوں نلے رکھ لے کمی رکھ دے لوگ تعارف لئی مینوں نسب دسان لئی رکھ لے تے ہر سفر دے وچ اے لجپالا مینوں نال لے جان لئی رکھ لے پاویں حاکم ہاں پر حاکم نو نالین اٹھان لئی رکھ لے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے لگیاں دل اجنبانی سرکار جان دے نے کنڈے تے بیڑی لانی
کنڈے تے بیڑی لانی سرکار جان دے نے لگیاں دی لج نبھانی سرکار جان دے نے جیڑا حب صدیق دی نہیں رکھدا ان دی کئی نہیں لوڑ نبی نو جن رب تو آپ نبی منگے من عمر فاروق جرینو حوض کوثر آپ صدیقوں نے بھلنا عثمان غنینو او کوئی نہیں لگدا پنج تن دا ایویں کردہ پیار علی نو لگیاں دی لج نبھانی نعرہ تحقیق نعرہ تحقیق لگیاں دی لج نبھانی سرکار جان دے نے کنڈے تے بیڑی لانی کنڈے تے بیڑی لانی سرکار جان دے نے لگیاں دی لج نبھانی سرکار جان دے نے حاکم تو جو ہے کیتی توصیف دا پتہ ہے کیسا تو ہے مصنف تصنیف دا پتہ ہے تیری یہ نعت خوانی سرکار جان دے نے لگیاں دی لج نبھانی سرکار جان دے نے لگیاں دی لج نبھانی سرکار جان دے نے کنڈے تے بیڑی لانی سرکار جان دے نے آخر پہ چند اشعار مولا کائنات کی بارگاہ پیش کر کے اس بار اجازت علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اور بہت ہی خوبصورت شعر کے ایک منافق حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول مولا کائنات دی شکایت لے کے آئے کہ مولا کائنات نے مینوں تھپڑ مارے اور کوئی گل کیتی حضرت عمر فاروق نے بھی تھپڑ مار دیتا کہ تو مولا علی دی شکایت لا رہا میرے سامنے اور خوبصورت نقشہ آپ کی فرماندے نے مولا کائنات دی شان دے اندر حضرت عمر فاروق شعر کی لکھتا ہے اوندہ ہتھ عبداللہ چہرہ وجہ اللہ اوندہ ہتھ عبداللہ چہرہ وجہ اللہ او دی صورت جئی کوئی او دی صورت جئی کوئی تصویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اچھی ذات علی دیئے کائنات
علی جتنی کسے دی بھی جاگیر وکھا مینوں علی ورگا زمانے تے